بسم اللہ الرحمن الرحیم زیم استاد سرور استاد ملکری عامر خٹک دنیا معاشمان ویلفیر ارگنائزیشن جلوزی جنرل سکریٹری استاد صاحب مہاتے بھی ہوں دی وقت کے دل دے کہ ماں سر آئیو وڑی کے معاشم جے پاکو بانے معذورہ ہوں دے او دل دا پلارا بانے مولیو رازی ادھر تپوس کو چے دا سنگا وقت دے رہی ہو دا تصد ضرورت دے بچے تاثر ہوں دے زبی اللہ دا تصد ضرورت شتا سبق مدرسہ کی بھی ہاں شکر دے الحمدللہ سبق میں ہاں سورج کی قسم دی قسم ماں تے میں تے کر نو سکتا ماں تے کر میں کولم لگ نہیں ماں نے سب سے بڑا کرے سبندو بس رہ تکڑے مجھے واری دادا زبندو بس ہوگی ماں تے چی دخو علاج دوشی او بل ستا دی وقت پا مزرے پا دی ایک دی وقت پا مزرے سید دی وقت پا کتر کنشو حضر بی اللہ مور پلا دے گزارا کی کنکی غریبان دی او غریبان ہاں مابو میر کمان کر کسی ویر مطبع بالکل ہاں دا تاسو معشوم کا تو جدا معشوم ذبی اللہ دا دے وقت کے موسر موجود ہو جدا جب تکلیفوں نے بخول وڑی جب ہمانے تاس تدا خبریوں کی انہوں میرا بانی ہو کہی دے معشوم تا دے ویل چیئر ضرورت ہے خاص طور مانے جدا مدرسے تا پیانے لاڑشی سبق تکلیف دلاس والے دلاس والا دلاس والا ویل چیئر تو ضرورت ہے جدا بخول آگا چلائی اور بخول زی جی بل جبا روگیان وارد ستارو سور مرد ٹوٹل دا دورونا یو خور دی اور دیر غریبانان دی دوسرا مدد ہو گئی میرا بانی اور دا ویڈیو خبر ہو کے دانسر شیئر جزاک اللہ السلام علیکم